میرا چھوٹا بھرا، بہت ہی خوبصورت لکھاری جناب جہانگیر حسرت صاحب، تہاڈی تالیاں دی گونج تے تشریف لیاندے ہن۔ جناب جہانگیر حسرت صاحب، آؤ جی حسرت صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ میں اپنے استاد بھائیاں دے کولوں کافی عرصے توں دو شعر سندا ودا تے آہدن جی انمول ادیب ہے ادب دے وچ۔ ہاں، واہ واہ۔ تے آہدن جی جینوں دنیا ناہرا صاحب آکھیا۔ لیکن جس لفظ تے استاد ہوراں شاعری کیتی ہے اور خیر نال سانوں ہی مگرے لائی رکھیا نے، اوہ لفظ میں جناب ہوراں دے گوش گزار کرنا چاہندا۔ جی، بسم اللہ، بسم اللہ، کیا بات ہے۔ لفظ آتا وسیم قصاب کو، سوری، آفتاب بھائی، آفتاب بھائی، مہربانی زمن بھائی۔ جی۔ کہ شاگرد میں اس استاد دا ہاں، جئیں دوہڑے تے سمجھایا ہے۔ مہربانی جی، شکریہ۔ شاگرد میں اس استاد دا ہاں، جئیں دوہڑے تے سمجھایا ہے، جو چنگی نسل دا دشمن بہتر ہے، بد نسل توں منع فرمایا۔ کیا بات ہے جی۔ واہ، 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 واہ۔ حسرت، کیا بات ہے یار تیری۔ کمال ہے۔ واہ حسرت، واہ۔ شکریہ خان صاحب، شکریہ چاچو جی، چاچو تنویر صاحب، بہت شکریہ۔ کہ شاگرد میں اس استاد دا ہاں، جئیں دوہڑے چ سمجھایا ہے، جو چنگی نسل دا دشمن بہتر ہے، بد نسل توں منع فرمایا ہے۔ اور بن مالی ادب دے گلشن دا، جئیں ملخ توں ایہہ منوایا ہے، او سر جاندا جاوے او جانے، پر پگ دا شان ودھایا ہے۔ بہت مہربانی۔ جی تابعداری آفتاب بھائی۔ دوہڑا دوبارہ پڑھیں۔ جی، تابعدار جی، تابعدار جی۔ شکریہ حافظ صاحب، جازو بھائی، بہت مہربانی جی، شکریہ۔ مارشاہ پروانہ صاحب جی، بے حد مشکور ہاں جناب دی آمد دے۔ کہ شاگرد میں اس استاد دا ہاں، جئیں دوہڑے چ سمجھایا ہے، جو چنگی نسل دا دشمن بہتر ہے، بد نسل توں منع فرمایا ہے۔ اور بن مالی ادب دے گلشن دا، جئیں حسرت منوایا ہے، جو سر جاندا جاوے او جانے، پر پگ دا شان ودھایا ہے۔ بہت مہربانی جی۔ کہ او وی وقت آہی کہیں دیاں نظراں وچ، او کدی ایڈا خاص انسان ہموں۔ شکریہ جی۔ ایہہ وی وقت آہی کہیں دیاں نظراں وچ، کدی ایڈا خاص انسان ہموں۔ مار جی جیندے نال پیار آہی، اس دے منہ بے لوث سدیندا جان ہموں۔ جیندے نال پیار آہی۔ مہربانی جی۔ بے لوث سدیندا جان ہموں۔ اور جداں اس دی نہیں مخلوق دی جبھ تے، مشہور میں شاہ سلطان ہموں۔ ربی ملن او آیا ہی ہک واری، ادا حسرت میں زندان ہموں۔ مہربانی جی، بہت شکریہ جی، بہت شکریہ، مہربانی جی۔ کہ سنگتاں دی قائم مثال کرن تے لگ شوق اخیر گیوسے۔ جانے فرض پیار اچ حکم انہاں دے، سر سٹ کے پئے منیوسے۔ تے انہاں آکھیا، انہاں آکھیا ساڈے لائق دے نے۔ اچھا۔ پٹھے انج دے اجر ڈیوسے۔ جو ساڈی جبھ تے لج دا جندرا ہائی، چپ کر کے رلک پیوسے۔ مہربانی جی۔ چپ کر کے رلک۔ جی بھائی، او سک گیا رخ صحرا دا ہاں، جیندی وسدے وقت مکال آہی۔ ہر شاخ تے رقص آہی پتراں دا، ٹھڈی چھاں دی قائم مثال آہی۔ مہربانی استاد بھائی، بہت شکریہ آپ کا، بہت مہربانی، مہربانی بھائی، جازو بھائی، بہت شکریہ، شکریہ، مہربانی چاچو جی۔ کہ او سوکیا رکھ صحرا دا ہاں، جیندی وسدے وقت مکال آئی۔ ہر شاخ تے رقص آئی پتراں دا، ٹھڈی چھاں دی قائم مثال آئی۔ تے واہ لکھیا حسرت قسمت دا، انج وکنا وقت زوال آئی۔ جو سنے مڈھیاں شاخاں کٹ کٹ کے، انہاں بٹھیاں چھڈنا بال۔ مہربانی حاجی صاحب، بہت شکریہ جی، بہت شکریہ، بہت شکریہ، شکریہ، شکریہ آفتاب بھائی، شکریہ جی، تابعدار نظر بھائی، شکریہ۔ بھائی، او سوکیا رکھ صحرا دا ہاں۔ اچھا جی۔ او سوکیا رکھ صحرا دا ہاں، جیندی وسدے وقت مکال آئی۔ ہر شاخ تے رقص آئی پتراں دا، ٹھڈی چھاں دی قائم مثال آئی۔ تے واہ لکھیا حسرت قسمت دا، انج وکنا وقت زوال آئی۔ جو سنے مڈھیاں شاخاں کٹ کٹ کے، انہاں بٹھیاں چھڈنا بال۔ مہربانی جی، مہربانی حاجی صاحب۔ آفتاب بھائی، بڑا مجبور ان پھردا زمانے نوں دسیندا ہاں۔ شاہ جی، بڑا مجبور ان پھردا۔ ہک میری مجبوری ہے جی، کوئی لگدا میرے کول 21 کلے بوگا کھٹا کے تریے چوتھے دے مڑ فون کیتو نے بھائی کدے۔ مینوں بخار ہے جی۔ کیا بات ہے یار۔ بڑا مجبور ان پھردا زمانے نوں دسیندا ہاں، میں ہر سگھڑ سیانے توں ودا کملا سدیندا۔ بہت مہربانی جی۔ بڑا مجبور ان پھردا زمانے نوں دسیندا ہاں، میں ہر سگھڑ سیانے توں ودا کملا سدیندا ہاں۔ اور سجن میری نہ نبھدی دا ذری احساس نہیں کردے، جدائی لحظہ سہیندی نہیں، ودا حسرت تلیندا ہاں۔ کہ جے سنگ چھوڑاں زمانے دے الامے توں وی ڈر لگدا ہے۔ جے سنگ چھوڑاں زمانے دے الامے توں وی ڈر لگدا ہے۔ سنگ چھوڑاں زمانے دے الامے توں وی ڈر لگدا ہے۔ نہ ملدی کائی اہمیت ہے، نہ مردا ہاں نہ جیندا۔ سر مہربانی کرسو، شعر ویکھسو جی کہ نفیس ابن نفیس ہوئے، اچیرا بول نہیں ساہندے۔ مہربانی جی، شکریہ جی، شکریہ سر۔ شکریہ، بہت مہربانی بھائی، شکریہ۔ شکریہ بھائی، بہت مہربانی جی، بہت مہربانی آفتاب بھائی، شکریہ۔ کہ نفیس ابن نفیس ہوئے، اچیرا بول نہیں ساہندے، ہمیشہ چپ دی بکل اچ تلیندا جبھ نوں سیندا ہاں۔ اور زیارت دی طلب پاروں اوہدی نگری دی گلیاں وچ ہتھ بالاں دے پتھر ہن تے میں وتدا چٹیندا ہاں۔ بہت مہربانی۔